امین دا قرآن اعلان کردا ہے۔ اللہ فرماندے نے اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت اعلان کر کے فرما دیو۔ اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں اے نہ سمجھے آج تواڈا رب غافل جو تسی ظلم کر دے ہو پے، تواڈے رب نو پتہ نہیں جڑے تسی اینا لوگاں تے ظلم تے زیادتیاں کر دے ہو پے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ ذوالجلال والاکرام فرمارنے لوگو اینا غریباں دی ہاتھوں بچ جاؤ، مظلوم دی بددعا تو بچ جاؤ نا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے جانثار حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ میرے آقا معاذ نو یمن دا گورنر بنا دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے پیارے معاذ جی اللہ دے نبی جی فرمایا معاذ میں تینو یمن دا گورنر بنا کے بھیج رہا میں، کچھ نصیحتاں تینو کرنا چاہنا میں، کچھ باتاں تینو سمجھانا چاہنا میں۔ لوگوں پتہ جے نا معاذ بن جبل کون معاذ نے؟ میرے پاک پیغمبر فرماندے نے معاذ اللہ دی قسم مینو تیرے نال محبت آنے۔ معاذ آمدے نے محبوب سونے مینو تواڈے نال بڑا پیار ہے۔ میرے پیغمبر فرماندے نے معاذ میں محمد بھی تیرے نال بڑیا محبت کرنا میں۔ اے میرے پیغمبر دا صحابی ہے، اللہ دے پاک پیغمبر انج جناب معاذ سواری تے سوار نے، اللہ دے پاک پیغمبر نے معاذ دے نال چل دے جا رہے نے۔ آپ فرماندے نے معاذ تینو اللہ نے حکمرانیاں عطا کر دتیاں نے، معاذ میں محمد نے تینو گورنر بنا دیتا ہے۔ معاذ تے جا کے غریباں تے ظلم نہ کری، یتیماں تے ظلم نہ کری، معاذ کیتے حق داراں دے حق اونا دے کولو نہ کھولے آجے۔ میرے پاک پیغمبر فرماندے نے معاذ اینا غریباں دی ہاتھوں بچے آجے، اینا یتیماں دی ہاتھوں بچے آجے۔ اے یتیم جدو ہاتھ چوک کے اللہ دے سامنے دعا کر دینے، اللہ پھر اینا غریباں دے ہاتھ خالی نہیں لٹایا کردہ ہے۔ یار پتہ ہی نہ غریب بندہ اے ماڑا بندہ جدو ہاتھ چک دے اللہ اینا دے ہاتھ بھی خالی نہیں لٹایا کر دے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام نے فرمایا ہے، آپ فرماندے نے لوگوں غریباں دی ہاتھوں بچ جاؤ، اینا دی بددعا تو بچ جاؤ نا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آقا زندگی دے آخری ایام گزار دینے پہ میرے پاک پیغمبر انج مسجد دے اندر تشریف لے آئے
نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ دنیا دے اندر رہندیا ہویا اگر میں محمد نے کسے تے ظلم کر دیتا ہے تے محمد بدلہ دین واسطے تیار نے اللہ دے پیغمبر فرماندے نے میں محمد نو بدلہ دین واسطے تیار ہاں صحابہ دی جماعت بیٹھی ہے ایک بندہ ایک کونے چو اٹھیا ہے آندہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی آقا سونیا ایک دفعہ تسا مینو چھڑی ماری سی میں او دا بدلہ لینا چاہنا میں جناب عمر رضی اللہ کو تعالی عنہ اٹھ پیند نے ایک کیڑا بد نصیب بندہ ہے جیڑا اللہ دے پیغمبر نو اے گل پیا کہند ہے جناب عمر نے اپنی تلوار میں آن دے اندر کٹ لئیے میں اس بندے نو نہیں چھڑاں گا جیڑا اے گل کردہ پیا ہے آقا فرماندے نے عمر بے جاؤ نا میں دنیا دے اندر تے بدلہ دے سکنا میں محمد کل قیامت نو اینو بدلہ نہیں دے سکتا ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے اس بندے نو مخاطب فرمایا ہے اے بندہ اگے آ جاندہ ہے آقا فرماندے نے آ چھڑی پھاڑ لے اپنا بدلہ پورا کر لے واہ سونیا تیریاں حلیمیاں تو صدقے ہیں واہ لوگوں دیکھو کیسا حکمران ہے کیسا لیڈر آدمی ہے میرے پیغمبر فرماندے نے آ چھڑی پکڑ لے تے میں بدلہ دین واسطے تیار ہاں اے اندہ اللہ دے پاک نبی جی جدو تسا مینو چھڑی ماری سی میرے تن تے کپڑا کوئی نہیں سی جسم تے کپڑا کوئی نہیں سی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے کندیاں تو کمید اچھی کر دیتی ہے کپڑا کندیاں تو اٹھا لیا ہے آپ فرماندے نے اے اللہ ہن اپنا بدلہ للہ ہے اے بندہ میرے پیغمبر دے کولو بدلہ لینا چاہندہ ہے ہاتھ دے اندر چھڑی پکڑی ہے میرے پیغمبر دی طرف چلدا آ رہا ہے ادھر میرے پیغمبر بھی بدلہ دین واسطے تیار نے بدلہ لین واسطے تیار ہیں میرے پیغمبر دی طرف بڑھدا آ رہا ہے صحابہ دے غصے دے نال چہرے سرخ ہو گئے نے اللہ ذوالجلال دے پاک پیغمبر خاموشی اختیار کر کے بیٹھے نے ایک قریب آیا ایمنے آل کے چھڑی سٹی تے ایمنا کندیاں دے درمیان اندر مورے نبوت اینو چمنا شروع کر دیتا ہے بوسے لئی جاندہ پیا ہے آقا فرماندے نے تو بدلہ لینا چاہندہ سا ہے آندہ سونے محبوبہ بدلہ تے ایک بہانہ سی اللہ دے پیغمبر جی میں تے مورے نبوت نو چمنا چاہندہ سا ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام ہے لوگوں میرے پیغمبر نے زندگی گزارن دا طریقہ سکھا دیتا ہے زندگی گزارن دا سلیقہ میرے پیغمبر نے دسیا ہے آپ فرماندے نے لوگوں اینا مسلومہ دی ہاد کولو بچ جاؤ اینا غریب بندیاں دی بددعا تو بچ جاؤ نا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اماں جی آسیہ اے جناب موسیٰ پیغمبر دا کلمہ پڑھے ہیں تے بی بی آسیہ تے اے فرعون ظلم پیا کر دے ہیں اماں جی آسیہ نو بڑا پریشان کر کے رکھ دیتا ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے اما جی آسیہ اے فرعون دی بیوی ہے، نبی موسیٰ دا کلمہ پڑھ لے آوے، فرعون نو پتہ چلے آئے تے بی بی آسیہ نو بڑا پریشان کر کے رکھ دیتا ہے۔ آسیہ میرے گھر دے اندر رہ کے میرا کھانی ہے پئی، لیکن گیت موسیٰ دے رب دے پئی گانی ہے۔ انہیں جناب موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھے ہیں تے بی بی آسیہ تے ظلم پیا کر دے، اما آسیہ دے جسم تے میکھاں جڑ دیتیاں گئیاں نے، بی بی آسیہ تکلیفہ برداشت کر دیا نے پیا، آندھیے فرعون ذرا اللہ دے کولو ڈر جانا ہے۔ فرعون آندھا آسیہ انا ربکم الاعلی، میں ہی تیرا رب ہے، میں ہی سارا کچھ کرن والا ہے۔ تے ماں آسیہ فرماندیاں نے فرعون تو کچھ نہیں کر سکدا ہے، سارا کچھ کرن والی ذات تے اللہ دی ذات ہے۔ اے فرعون دے سامنے بی بی آسیہ نے اینیاں گلاں کیتیاں ہیں، انہیں ماں جی آسیہ نو بڑا پریشان کیتا ہے تے بی بی آسیہ تے انہیں ظلم ٹھا دیتے نے۔ اما آسیہ اپنے رب نال گلاں کر دیا نے پیا، اچانک ہی اکھاں بند ہوندیاں نے تے بی بی آسیہ دے سامنے اللہ نے جنت دا سارا نقشہ رکھ دیتا وے۔ ماں آسیہ نے جدو جنت ویکھی نا تے بی بی آسیہ مسکرا پیندیاں نے، لباں تے تبسم تے فرعون ویکھ کے آندا ہے انج لگدا آسیہ پاگل ہو گئی ہے، مارا کھا کھا کے ایدا ذہنی توازن ہی درست نہیں رہا ہے۔ اما آسیہ فرماندیاں نے فرعون گل سن لے، میں تے اس رب دا شکریہ ادا کرنی ہے پئی تے اس چیز تے راضی تے خوش ہے۔ اللہ تو ایک جان عطا کیتی ہے، اللہ آسیہ نو 100 جان بھی دے دیندا تے آسیہ ایک ایک کر کے تیرے اللہ ایک ایک کر کے آسیہ تیری خاطر جانا قربان کر دیندیاں ہیں۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے فرمایا بی بی آسیہ فرعون دے ظلم برداشت کر دیے پئی، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر فرماندے نے لوگوں اینا غریباں دی ہاتھوں بچ جاؤ، اینا مظلوم بندیاں دی ہاتھوں بچ جاؤ۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ، پیارے سعید بن زید رضی اللہ تعالی عنہ اے پیغمبر دے صحابی نے اسرا مبصرہ دے اندر اینا دا نام ہے جنہ دیاں جیباں دے اندر اللہ نے پہلا ہی جنت دے ٹکٹ پا دیتے نے۔ ایک دن نہ ایک عورت آئی آن کے انہیں مقدمہ دائر کر دیتا ہے، آندھیے سعید بن زید اے پیارے پیغمبر دا صحابی ہے، انہیں میری زمین تے نجائز قبضہ کر لیا ہے، مروان دا دور چل دائے پیا تے سعید بن زید نو جناب اے مروان نے بلا لیا ہے، آکے سعید تو ایدی زمین تے نجائز قبضہ کر لیا ہے تے جناب سعید فرماندے نے میں ایدی زمین تے کوئی قبضہ نہیں کیتا ہے، میں اے عورت میرے تے جھوٹا الزام پہ لگام دیئے ہیں، اے عورت آن دیئے سعید بن زید نے میری زمین تے قبضہ کر لیا ہے۔ جناب سعید بن زید بڑے پریشان ہیں، عورت
عورت جھوٹا الزام پہ لگان دیئے بڑیاں صفائیاں پیش کیتیا میں ایک کام نہیں کیتا ہے عورت اپنی ضد تے برقرار ہے حضرت سعید بن زید نے پریشانی دے عالم اندر انج اللہ دے سامنے ہاتھ چوک لے لے عرشہ دے ربا تو تے جاننا میں دی زمین تے کوئی قبضہ نہیں کیتا ہے اے عورت میرے تے الزام پہ لگان دیئے مینوں پریشان کرم دیا کوسا کر دیئے تے جناب سعید اللہ دے کولوں دعا کر دینے اللہ اس عورت نو اس وقت تک موت نہ آوے جب تک اے اپنا اے کیتا ہویا جھوٹا الزام تے ظلم جیڑا ہے اے دی سزا نہ پالوے اے عورت ایک دن اپنے گھر دے اندر چل دی پھر دیئے پئی زمین تے ڈگ دیئے تے اینو سٹ لگ جام دیئے اکھاں دی بنائی اللہ اس عورت دے کولو کھول اندنے جناب سعید مظلوم نے اینا بد دعا کیتی ہے اللہ نے اسے وقت ہی قبول کر لے لکھن والے لکھ دینے جناب سعید بن زید دی دعا نو اللہ نے اس بد دعا نو قبول کیتا ہے عورت نے بڑا عرصہ زندگی گزاری ہے اکھاں تو نبینی ہے اکھاں دی بینائی کھولی ہے اور اللہ ذوالجلال نے اینو جہنم واصل کر دیتا بے یار مظلوم دی ہاتھ تو بچ جا مظلوم بندے دی بد دعا تو بچ جانا مظلوم بندہ جی تو بد دعا کر دے اللہ اس بندے نو تباہ و برباد کر کے رکھ دیندے میرے پاک پیغمبر دا صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ نے باغیاں نے پانی بھی جناب عثمان دا بند کیتا ہے اینا کھانا پینا بھی جناب عثمان دا بند کر دیتا ہے کرو نکلن دیا اجازتہ بھی کوئی نہیں ایک دن پیارے عثمان رضی اللہ تعالی عنہ بی بی نائلہ نو فرماندے نے انج کرو نہ گھر کچھ کھانو ہے گا تے دے دیو نہیں تے میں روزہ ہی رکھ لینا بی بی نائلہ فرماندیاں نے اے میرے سر دے تاج گھر تے کھان واسطے شے کوئی نہیں حضرت عثمان فرماندے نے میں روزہ رکھ کے ہی وقت گزار لواں گا کسے نے جناب عثمان نو پوچھیا عثمان اج کئی دن گزر گئے نے کھان نو شے کوئی نہیں تے کس طرح وقت گزار دیو پے تے جناب عثمان فرماندے نے جدو مینوں بھوک لگ دیئے جدو مینوں بھوک دی شدت محسوس ہوندی ہے میں اللہ دا قرآن کھول کے پڑھنا شروع کر دینا اللہ میرے پڑیاں بھوکاں نو ختم کر دیندے نے جدو مینوں پیاس لگ دیئے میں رب دے قرآن دیاں تلاوتاں کر کے وقت گزار لینا اللہ دے پاک پیغمبر دا صحابی حضرت عثمان فرماندے نے نائلہ گھر کچھ کھانو نہیں ہے گا میں آج روزہ رکھ لینا اللہ دے پاک پیغمبر مینوں خواب اندر ملے سن آقا فرماندے نے عثمان آج روزہ تے رکھ لو وہ افطاری ساڑھے نلال کے کر لے آجے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ روزہ رکھے ہوئے ادھرو باغیاں نے جناب عثمان دے گھر تے حملہ کر دیتا ہے اینا گھر دا معاشرہ کیتا ہے چاند بندے اے جناب عثمان دے گھر دے اندر داخل ہو جاندے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قرآن
قرآن دیاں تلاوتاں کر دینے پہے تے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے کول ہیں ایک باغی آیا انہیں آن کے جناب عثمان نو داڑی تو پکڑ لیا داڑی نو پکڑ کے کھچ دائے پیا تے جناب عثمان کو بول پیندے نے اے بندہ شرمندہ ہے اے پیچھے ہٹ جاندے ہیں ایک اگے ظالم بڑھ دے ہیں پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے حملہ کرم دیا کوشش کر دے تے بی بی نائلہ رضی اللہ تعالیٰ عنہ یار پتہ ہی نہ تیاں تے سانجیاں ہندیاں نے چاہے دشمن دی بیٹی ہی کیوں نہ ہووے میرے پاک پیغمبر علیہ السلام دی اے پیارے صحابی حضرت عثمان دی بی بی حضرت نائلہ جلدی دے نال اگے بڑھ دیا نے شاید کہ دشمن بیٹی دے ہاتھ بڑھ دے ہوئے بیک کے کتے اینا نو حیا آ جاوے اینا تلوار پکڑی تے حضرت عثمان تے حملہ کرنا چاندے نے بی بی نائلہ آگے بڑھ کے انج ہاتھ اپنا آگے کیتا ہے اینا ظالمانو ترس نہ آیا ہے اینا حملہ کیتا ہے تے بی بی نائلہ دیاں 4 انگلیاں کٹیاں جاندیاں نے میرے پیارے عثمان تے پھر حملہ کیتا ہے حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے تے پیارے عثمان قرآن دیاں تلاوتاں کر دینا پہے فاسا یکفیکہم اللہ وہو السمیع العلیم حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن دیاں تلاوتاں کر دینے پہ خون نکلیا تے اینا الفاظ تے جا کے ڈگ پیندہ ہیں میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو اینا ظالمہ شہید کر دیتا گیا پھر ایٹھے ہی بس نہیں ایک ظالم اگے بڑھ دے اے باغی اگے چل کے میرے پیارے عثمان دے جسم تے کھڑا ہو جاندہ بے انہیں پسلیاں تے پیر رکھیا پسلیاں توڑ دیتیاں نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو انہا ظالمہ نے انج کر کے شہید کر دیتا بے یار دیکھتے سے نہ اے ظلم کرن والے آنے ظلم دی انتہا کر دیتی ہے اور رب مہربانیاں کرن والا بے اپنے بندیاں تے بڑیاں مہربانیاں کریا کر دینے آقا فرمان دینے لوگو اینا غریبان دی ہاتھ و بچ جاو اینا ظلم کرن والے بندے جڑے نے اینا نو خدا تو ڈرنا چاہی دا بے آج کسے غریب تے ظلم کرانگے کل قیامت دا دن ہوئے گا رب دی عدالت دے اندر بھی میں پیش کیتا جا مانگا ہے اللہ ذوالجلال دی قسم ہے حجاج بن یوسف دا دور چل دائے پیا ہے حجاج بن یوسف ایک ظالم آدمی ہے 1,50,000 صحابہ نو ہے انہیں نجائزی قتل کر دیتا بے انہا تعداد دے اندر صحابہ بھی نے عام بندے بھی نے انہا دا قصور بھی کوئی نہیں انہا دی غلطی بھی کوئی نہیں حجاج جنوں پکڑ دے انہوں ظالم جیڑا ہے انہوں قتل کروا دیں دے نے گل کرم دی کوشش کی تھی اے حجاج ہوتے تے ظلم کرنا شروع کر دیں دے ایک وقت دے امام جناب سعید بن زبیر ہے انہا دا نام ہے سعید بن زبیر نے آکیا حجاج بن یوسف جیڑا ہے لوگاں تے ظلم کر دائے پیا گلان دسن والے آنے اے حجاج بن یوسف نو جا کے دسیا
آندے نے حجاج تیرے بارے سعید بن زبیر آندائے پیا ہے اے لوگاں تے ظلم کردائے پیا ہے حجاج نو غصہ آیا آندہ انج کرو نا سعید بن زبیر نو لے آؤ نا اے فوجی تور پیندے نے لب دیا دوسرے علاقے دے اندر چلے جاندے نے ایک تالاب دے کنارے سعید بن زبیر بیٹھے نے تے وضو کر دینے پے اپنے چہرے نو دھوندے نے پے تے فوجیاں نے اوتھے جا کے جناب سعید نو مل دینے آندے نے جناب سعید اے حجاج بن یوسف نے قسم دے کے بھیجے آوے اگر سعید مل جاوے تے اینو ضرور میرے کول لے کے آؤنا میں حجاج بن یوسف دے سپاہیاں نے جناب سعید بن زبیر نو دسیا ہے آندے نے سعید انج کرو نا ساڑے نال چلو ہے حجاج بن یوسف دی عدالت اندر توانو لے کے جانا ہے جناب سعید بن زبیر اٹھ پیندے نے اینا دے نال چل دے جا رہے نے تے چل دیا نا ایک چھوٹی جی آبادی رستے دے اندر ہوندی ہے ادھی رات دا وقت ہو جاندہ ہے اے فوجی آکھن لگے اس جگہ تے ہی پڑاؤ ڈال لینے آئے رات ایتھے ہی گزارنے آئے صبح پھر سفر تے کر لوانگے اے رات سارات رہن واسطے حجاج بن یوسف دے فوجیاں نے ایک گھر ویکھے آوے ایک گرجا گھر انہاں نظر آیا ہے اے توندا جیڑا عیسائی پادری ہے اینو جا کے مل دینے آندے نے اسی حجاج بن یوسف دے سپاہیاں ہیں رات تے گزارنا چاہنے ہیں اے پادری آمدہ ٹھیک ہے تُسی رات اس جگہ تے گزار لگو ہے حضرت سعید بن زبیر اور اینا دے جڑے ساتھی نے نال اے حجاج دے فوجی نے پادری آمدہ انج کرو نا اتلی منزل تے آ جاو تھلے رات دے وقت جنگل دے درندے اے شیران کے رات گزار دینے ایسا نہ ہوئے کہ اے شیر چیر پار کے چلے جائیں حجاج بن یوسف دے فوجیاں نے اینا اتلی منزل تے جانا چنگا سمجھے آئیں آکے سعید تُسی بھی آ جاو جناب سعید بن زبیر فرماندے نے مشرق دی پناہ لین تو بہتر اللہ دی پناہ بے میں اس پادری دی پناہ گاہ دے اندر نہیں رہنا چاہتا ہے میں رات تھلے ہی گزار لمانگا ہے آندے نے سعید رات جنگل دے درندے آنگے تینو چیڑ پاڑ کے چلے جانگے فرماندے نے مینو اے تے منظور ہے لیکن مشرق بندے دی پناہ نہیں میں لینا چاہتا ہے سعید بن زبیر جیڑے نے اسے جگہ تے رات گزار دینے پہ ادھی رات دا وقت سعید بن زبیر اللہ اکبر کہہ کے تے رب دے سامنے کلو جام دینے اے پادری آمدے میں وینائے پیا اے سعید بن زبیر نفل پیا پڑھ دے ادھروں جنگل دے درندے ہوندے نے شیر ہوندے نے انج سونگ دیاں جناب سعید بن زبیر دے پیران دے کول ہوندے نے آن کے پیران نو چم دینے پہ تے جناب سعید بن زبیر دے کول بے جاندے نے پادری آمدے میں رات بیکھیا اے جنگل دے درندے جناب سعید بن زبیر دے کول بیٹھے نے دن چڑھیا نا اے پری اے جانور تے درندے چلے جاندے نے آندے پادری جلدی دے نال صبح ہوئی تے تھلے آیا تے سعید بن زبیر دے ہاتھ پکڑ دے تے چمی جاندے بوسے لئی جاندے اے پادری آمدے سعید بن زبیر جلدی کر مینوں می کلمہ پڑھا دے اس نبی دا مرید بنا دے سعید آمدے نے میں اینو پادری نو کلمہ پڑھایا پادری بھی ایک اللہ نو منن والا بن گیا میرے پیغمبر دا تابع دار بن جاندے ہیں اللہ ذوالجلال دی قسم اے حجاج بن یوسف دے فوجی جیڑے نے سعید بن زبیر دے
سامنے آندے نے آندے نے حجاج بن یوسف دے فوجی آندے نے اسی بڑے شرمندہ وہاں اسی وعدہ کر کے آئے ہوئے ہیں تے پیارے سید فرماندے نے کوئی گل نہیں تساں وعدہ کیتا ہے میں جان واسطے تیار ہاں حجاج بن یوسف دے کو لے کے اے میرے پیغمبر دے منن والا ہے اے نبی دے پروانیاں چوں اے امام جیڑے نے جناب سعید بن زبیر انج حجاج بن یوسف دے سامنے چلے جاندے نے حجاج بن یوسف آندا سعید بن زبیر مینوں پتہ لگا تو آنا حجاج لوگاں تے ظلم پیا کردا تے جناب سعید فرماندے نے ہاں ہاں تو لوگاں تے ظلم پیا کرنا ہے آندا انج کرو نا اے سعید بن زبیر نو نال لو اینو مقتل دے اندر لے کے چلے جاؤ کھلے میدان دے اندر لے کے چلے جاؤ جناب سعید بن زبیر نو اے چوک دے اندر لے کے آ جاندے نے آندے نے سعید آج بھی اپنی زبان تو اے گل کہنی چھڑ دے اللہ دے پیغمبر دا اے منن والا پروانہ ہے سعید بن زبیر فرماندے نے حجاج تو لوگاں دے ظلم کرنا ہے تو اللہ دی حداں نو پمال کرن دی کوشش کرنا ہے اپنی حرکتاں تو باز آ جائے آندا میں دولتاں والا میں بادشاہ وقت دا حکمران میں جو چاہاں کر سکنا میرے اختیار اندر سارا کچھ ہے حجاج بن یوسف نو اپنی دولتاں تے مان ہے حجاج بن یوسف نو اپنی وزارتاں تے مان ہے قبا مسجد دے اندر آن والے اینو تے اپنی اینا حکمرانیاں تے مان ہے سعید بن زبیر نو اپنے رب دی رحمت تے بڑا مان ہے سعید بن زبیر فرماندے نے میں جان دین واسطے تیار ہاں اے حجاج بن یوسف دے فوجی بڑھ دے نے انہاں نے میرے پیارے سعید بن زبیر نو پکڑ لیا بے گردن اتارن واسطے تیار نے تے جناب سعید بن زبیر نے جلدی دے نال اپنے چہرے نو قبلہ رخ کر لیا بے تے زبان تو پڑھ دے نے انی وجہت وجہی للذی فاطر السماوات والارض حجاج بن یوسف آمدہ جلدی دے نال جناب سعید بن زبیر دا چہرہ قبلے دی طرف پھیر دیو نا چہرہ پھیرے آ گیا تے جناب جناب سعید بن زبیر فرماندے نے فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ اللہ فرماندے نے میرے بندیا جدھر بھی تو چہرہ کریں گا میں رب دا چہرہ اسے طرف ہی ہے اینی گل کی تھی حجاج بن یوسف نے پیارے سعید بن زبیر نو اے مارن دا پروگرام بنا لیا ہے تے جناب سعید بن زبیر فرماندے نے حجاج گل ایک سن لے بڑیاں بندیاں نو قتل کیتا ہی بڑیاں تے ظلم کیتے نہیں آج تو بعد تو کسے تے ظلم نہیں کر سکے گا آج تو بعد کسے نو تو قتل نہیں کر سکے گا آج میں او آخری بندہ میں جدے تے تو ظلم دی انتہا کرنا ہے پیا جنوں تو شہید کر دینا میں جناب سعید بن زبیر دی گل سن کے حجاج غصے دے اندر ہوندے تے جناب سعید کلمہ پڑھنا شروع کر دیندے نے لا الہ الا اللہ کلمہ پڑھ دینے پہ حجاج نے تلوار چلائی جناب سعید بن زبیر دا گلا کٹیا جاندے لکھن والے لکھ دینے اجے سر تن تو جدا ہو رہے آبے تے آواز آ رہی ہے اشہدو اللہ الہ الا
इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। हज्जाज बिन यूसुफ ने जनाब सईद बिन जुबैर नू शहीद कर दिता है। लोगो देखो ते सही ना, हफ्ता डेढ़ हफ्ता गुजरे आवे इस जनाब सईद बिन जुबैर नू शहीद कीते आए। अज 10 दिन गुजर गए ने। हज्जाज बिन यूसुफ ए पेट दी मरज अंदर मुब्तला हो जांदा है, पेट दा मरज लग जांदा वे। हज्जाज बिन यूसुफ बीमार हो जांदा है। लोगां नू आन के गल्लां दसदा है पिया, आंदा मैं जिदों रात बिस्तर ते लेटना वा, अखियां बंद करना वा, सामने सईद बिन जुबैर दा चेहरा आ जांदा ते सईद बिन जुबैर आंदे ने, अरशां दे रब्बा पुछो ते सही ना हज्जाज बिन यूसुफ नो मेरा की कसूर सी, मैनू क्यों शहीद कीता है। अल्लाह पुछो ते सही ना हज्जाज बिन यूसुफ नो इन्हें मेरे ते क्यों जुल्म कीते ने। ए हज्जाज बिन यूसुफ आंदा है मेरियां नींदरां उड़ गईयां ने, इस गल ने मैनू परेशान करके रख दिता वे। यार देखते सही ना चंद दिन गुजरे ने, हज्जाज बिन यूसुफ जेड़ा ए दुनिया तो रुखसत हो जांदा, मर जांदा वे, लेकिन इन्हां गरीबां दी हाथ तो बच जा, मजलूम बंदे दी हाथ तो बच जाए। अल्लाह जुल जलाल दी कसम है ए गरीब बंदा माड़ा बंदा है, जिदों अल्लाह दे सामने हाथ चुकदा है अल्लाह जुल जलाल वली कराम ए दे हत्थां नू खाली नहीं लुटाया कर दे। अम्मा जी आयशा सिद्दीका तैयबा ताहिरा रजी अल्लाह ताला अनहा दे कोल एक कौन वाली बीबी आई है, बड़ी माड़ी जी औरत है, अजे ने कलमा नहीं सी पढ़िया, कलमा पढ़न तो पहला दी दास्तान पै के बीबी आयशा सिद्दीका नू सुनांदी है। आंदी है मां आयशा सिद्दीका मैं बड़ी गरीब जी औरत है, लोगां दे घर जाके बर्तन साफ कर दी, इन्हां दे घरां दे अंदर मेहनतां ते मजदूरियां कर दी, जेड़े पैसे मिलदे या खान वास्ते कुछ मिल जांदा ले आके इन्हां गरीब बच्चियां नू खिलाया कर दी। आंदी है जे मैं कलमा नहीं सी पढ़िया, एक घर दे अंदर मैं काम काज कर दी सा, ये बंदा बड़ियां दौलतां वाला है, अल्लाह ने इनू बड़ा नवाजिया होया है, एदे घर काम काज कर दिया पई, वक्त गुजरदा है पिया है, इन्हें बच्ची दी शादी दा मौका आया है, शादी दा प्रोग्राम रखा गया है। अज बच्ची नू दुल्हन बना के इन्हें अपने घरों रुखसत कर देना में। बीबी आयशा ए औरत जेड़ी है गुसल करन वास्ते गई है, इन्हें अपना कमर बंद उतार के दीवार ते रखे आवे, इल आई है एदा कमर बंद उठा के ले जांदी है। बीबी आयशा सिद्दीका नू सुनांदी है पई, आंदी है मां जी आयशा सिद्दीका शोर पै जांदा है, आंदे ने चौधरी साहब ते घर चोरी हो गई है, हुन सारे दौलतां वाले आए ने, हर बंदे दे कोल अल्लाह ने इनू बड़ा नवाजिया होया है। आखिरकार मेरे ते शक आ जांदा है, आंदे ने ए वही औरत है जिन्हें एक कबर बंद उठाया होया है, मैं बड़े तरले कीते ने, बड़ियां मिन्नतां कीतियां ने, मैं कमर बंद नू नहीं पता, मैनू ओदे बारे नहीं इलम है, इन्हां मेरी एक नहीं सुनी, इन्हां मैनू बड़ा मारिया, बड़े मेरे ते जुल्म कीते ने, हत्ता के मैनू चौक दे अंदर लैके आ जांदे ने, मैं जे कलमा नहीं सी पढ़िया, इन्हां जालिमां ने जुल्म दी इंतहा कर दी है, मेरे कपड़े उतार के मेरे कोलों तलाशियां लईया, इन्हां जुल्म दी अखीर कर दी है। बीबी आयशा जी दो ए माजरा पेश आया, मैं आसमान वाले रब दी तरफे नजरा उठाइया, अरशा दे रब्बा अज मेरिया इज्जतां नू बचान वाली कोई जात है ते अल्लाह तेरी ही जात है।
اللہ تیری ذات میریاں عزتاں نو بچان والی تے بی بی عائشہ نو دس دیے پئی آندی اما عائشہ اینی گل کہن دی ڈیرے ایک چیل آسمان تو چل دی آئی ہے اینے منہ دے اندر کمر بند پڑیا ہویا لیا کے میرے اتے سوٹ دیتا بے اے مینو مارن والے میرے تے ظلم کرن والے اے جلدی دے نال جدو اے ماجرہ ویندے نے تے میرے سامنے انج ہاتھ جوڑ کے بہ جاندے نے آندے نے بی بی معاف کر دئی سانو نہیں سی علم اللہ ذوالجلال دی قسم اے عورت آندی ہے میرا اس دن تو بعد اللہ دی ذات یقین نہ پختہ ہو گیا میں غیر مسلم اس رب نو منن والی بھی نہیں ہاں لیکن اس رب نے میریاں عزتاں رکھ لیاں نے اس رب نے میریاں مدداں کیتیاں نے آندی ہے میں پھر کلمہ پڑھیا تے نبی دی مرید بن جانی ہے کلمہ پڑھ کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دین اندر داخل ہو جانی ہے اے ہوئی تے وجہ رب اعلان کر دینے پہ لوگو اے نہ غریباں تے ظلم نہ کریا کرو اے نہ یتیماں تے ظلم نہ کریا کرو پتہ ہی نہ جیدو ماپے دنیا تو رخصت ہو جاندے نے اے پیار کرن والے ماپے دنیا تو رخصت ہو گئے نے ان چاچیاں دے بس پہ گئی نے اے تایاں دے بس بچے پہ جاندے نے اے چاچے نہ بچیاں تے ظلم کر دے نے اے نہ یتیم نمانیاں دا مال نہ کولو ہڑپ کر لیندے نے اے نہ بچیاں نو کی پتا وے میرا باپ دنیا تو گیا وے میرا باپ فیکٹریاں دا مالک ہے میرا باپ دنیا تو گیا وے میرا باپ میرے واسطے پلاٹ چھڑ کے گیا وے کوٹھیاں چھڑ کے گیا وے اے چاچے بھی آگئے اے مامے بھی آگئے نے اے نال کے یتیم بچیاں دا مال ہڑپ کرن دیاں کوشاں کیتیاں ہیں اللہ دا قرآن اعلان کر دائے پیا ہے اللہ فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا اللہ فرماندے نے اے لوگ اے نہ یتیماں دا مال کھاندے نے ظلمن طور تے اے یتیماں دا مال کھا کے چرگے کھا کے اچھا لباس پہن کے اے سمجھدے نے اسی بڑی بہادری کرنے پے اللہ فرماندے نے انما یاکلون فی بطونہم نارا فرمایا لوگو تسی اپنے پیٹاں دے اندر جہنم دی آگ پہ پر دیو اے نہ سمجھے آجے اسی یتیماں دا مال کھا کے بڑی بہادری دا کام کرنے پہ اللہ فرماندے نے اپنے پیٹاں دے اندر جہنم دی آگ نو پہ پر دیو اس واسطے میں جڑا پیغام دینا چاہنا میں جڑی فکر دلانا چاہنا میں لوگوں اینا مال دے بلبوتے دے اینا یتیمہ تے ظلم نہ کر بے آجے مال و دولت دے بلبوتے دے اینا غریباں دی ہاتھ و بچ جاوو اینا یتیمہ دی ہاتھ و بچ جاوو اینا مسکینہ دی ہاتھ و بچ جاوو اگر اینا دی ہاتھ و نہیں بچو گے ایک غریب بندہ جیتے تے ظلم کردہ تو نظر آنا ہے ہاتھ چوک کے اللہ دے سامنے ترلا مار دے گا اللہ تیریاں
دیاں دولتاں بھی تیرے کولو کھولے گا. اللہ تینوں لکھاں تو ککھ کر کے دنیا دے سامنے عبرت دا نشانہ بنا دے گا. اس واسطے یہ 4 دن دی زندگی اللہ نے جیڑی تینوں عطا کیتی ہے اینو صحیح معنی دے اندر اللہ دے او دے رسول دے حکمات مطابق گزارن والا بن جا. اللہ دنیا اندر بھی عزت عطا کر دے گا. اللہ کل قیامت دے دن بھی تینوں عزت اور عظمت دے نال ہمکنار فرما دے گا. اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ صحیح معنی دے اندر کتاب و سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرما. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.